الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم
بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال النبي صلى الله عليه وسلم إن عليا مني وأنا منه وهو ولي كل مؤمن من بعدي. پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن. پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن. انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین. تے دنیا دے دو پھل انج دے نے، دنیا دے دو پھل انج دے نے، جو میرے نبی دا چین. دنیا دے دو پھل انج دے نے، جو میرے نبی دا چین. ایک پھل دا نام حسن یارو، دوجے پھل دا نام حسین رضی اللہ عنہ.
ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام پیارے پیغمبر آمینہ دلال امام کائنات حبیب کبریا محبوب خدا امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت و اقدس و اعلیٰ اور بالا واسطے حضرات، اللہ پاک دا نہایت ہی فضل و کرم تے بڑا ہی احسان ہے کہ اللہ نے اپنے گھر دے اندر مل بیٹھنے دی توفیق دیتی ہے۔ دعا کرو کہ اللہ ساڈا سب دا آنا، مل بیٹھنا، سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ صاحب و عزیز ساتھیو، محرم الحرام دا مہینہ جاری و ساری ہے۔ اس مہینے دے نال دین اسلام دے نال منسلک ہونے والیاں عظیم ہستیاں انہاں دیاں بڑیاں ہی یاداں جڑیاں نے۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام دے اہل بیت، نبی پاک علیہ الصلاۃ والسلام دی آل دیاں بڑیاں ہی عظیم یاداں جڑیاں نے۔ تو میرے ذمے جڑا عنوان لگایا گیا ہے وہ اہل بیت دے اندروں ایک عظیم فرد ہے، ایک عظیم شخص ہے جس کا نام سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ انہاں دے فضائل، انہاں دی سیرت دے حوالے دے نال میں انشاءاللہ العزیز چند گزارشات کراں گا۔ پتہ چلے گزشتہ خطبات دے اندر سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی سیرت و شہادت، سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی سیرت و شہادت بیان کیتی گئی ہے۔ نبی دے یاراں دا ذکر ایک تسلسل دے نال بیان کیتا جا رہا ہے۔ اج انشاءاللہ العزیز چوتھے خلیفہ نبی پاک دے داماد مصطفیٰ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی سیرت دے حوالے دے نال چند گزارشات میں عرض کرنے دی کوشش کراں گا۔ دعا ہے کہ اللہ ان عظیم ہستیاں جیسا سانو ایمان نصیب فرما دے، اللہ ان عظیم ہستیاں جیسی ایمان دی لذت اور ایمان دی دولت نصیب فرما دے۔ اور او عظیم کیوں نہ ہون کہ جنہ دے زندگی دے اندر تربیت کرنے والا بھی او بندہ ہے کہ جیڑا نبیاں دا امام ہے، سارے نبیاں دا سردار ہے، ساری دنیا دی تربیت دی ذمہ داری جس دی لگائی ہے او تربیت کر کے گئے اپنے پیارے صحابہ دی، اور نبی دے اصحاب دی تربیت دے اندر، نبی پاک دی تربیت دے اندر اپنے صحابہ دے بارے کدی شک کیتا جا سکدا نہیں جا سکتا۔ ساڈی تربیت کرے میرا والد کرے یا دنیا دے اندر کوئی رشتہ دار کرے
یا دنیا دے اندر رہنے والے عزیز و اقارب کرن، لیکن جنہ دی تربیت آمینہ دلال کرے، محمد مصطفیٰ کرے صلی اللہ علیہ وسلم، او دا مقصد اے وے، او دا معنی اور مطلب اے وے کہ اونا دی تربیت نبی پاک دے تھرو ڈائریکٹ میرا اللہ پیا کرتا ہے، کیونکہ نبی پاک تے خود بول دے نہیں، اللہ دے پیغمبر ادوں بول دے نے جدوں نبی نو رب بلاوندا ہے، جدوں نبی نو اللہ دی طرفوں اجازت مل دیئے، پھر اللہ دے پیغمبر کلام کر دینے، پھر اللہ دے پیغمبر بات کرتے ہیں۔ تو پتہ ہے چلیا نبی نے تربیت کیتی ہے، نبی ایک ذریعہ تربیت میرے رب نے کیتی ہے۔ تو اونا دے اندروں عظیم ہستیاں دے اندروں سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ احادیث دیاں کتاباں دے اندر، تاریخ دیاں کتاباں دے اندر جناب علی المرتضی شیر خدا، داماد مصطفیٰ، زہرا دا شوہر، حسنین کریمین دا بابا اور اہل بیت دا عظیم سپوت، اہل بیت دا عظیم فرد جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ، جنہاں نو ذوالفقار دے نام دے نال بھی یاد کیتا جاندا ہے، جنہاں دی کنیت ابو تراب دے نال بھی یاد کیتا جاندا ہے، جناب علی المرتضی۔ میں بار بار اج خطبے دے اندر جے نام لواں تے تہاڈا بھی حق بندا ہے اچھی پڑھنا رضی اللہ تعالی عنہ۔ اللہ انہاں صحابہ تے راضی، اللہ انہاں صحابہ تے راضی ہو گیا ہے، اور کلا اللہ ہی نہیں راضی بلکہ نبی دے سارے صحابہ بھی میرے اللہ تے راضی، نبی پاک دے سارے دیوانے میرے اللہ تے راضی، قدم قدم تے اللہ دے پیغمبر، لمحہ لمحہ اللہ دے پیغمبر، زندگی دے اندر قدم قدم تے جناب سیدنا علی المرتضی دے فضائل بیان کرنے والے، سیدنا علی المرتضی دے اللہ دے پیغمبر فضیلت نو عیان کرنے والے لوگو، میرے علی دا مقام اے وے لوگو، جن نے مینو اعزا دیتی سمجھ لو، جن نے علی نو اعزا دیتی سمجھ لو کہ انہیں محمد مصطفیٰ نو اعزا دیتی، جن نے علی نو تکلیف دیتی، جن نے میرے علی دے نال نفرت کی تھی سمجھ لوے کہ انہیں آمینہ دے لال دے نال نفرت کی تھی۔ کیویں اللہ دے پیغمبر پیار کرنے والے اور کیویں اللہ دے پیارے پیغمبر اپنے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال محبتاں کرنے والے، اور قدم قدم تے اللہ دے پیغمبر اپنے پیارے علی دے فضائل اور مناقب بیان کرنے والے، اللہ دے پیغمبر دے اللہ دا قرآن نازل ہو رہا ہے، اور کلی سیدنا علی دی فضیلت نہیں، اس صورت دے اندر جناب ابو بکر دی فضیلت موجود ہے، جناب عمر فاروق دی سیرت موجود ہے، جناب عثمان غنی دی فضیلت موجود ہے، اور دیگر صحابہ دی مفسرین نے ایک طریقے دے نال سیرت نو تفسیر دے اندر اونا دی فضیلت نو عیاں کرنے دی کوشش کیتی ہے۔ اب دیکھو اللہ دا قرآن کی ہے، اللہ ذوالجلال نے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ ذوالجلال نے فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، اے دنیا دے لوگاں نو قرآن پڑھ کے سنا دیا جے، اے دنیا دے لوگاں نو میرے اللہ دی وحی پڑھ کے سنا دیا جے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، محمد اللہ دے رسول نے، محمد اللہ دے پیغمبر نے صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے پہلے اپنے پیغمبر دا ذکر فرمایا، پہلے اللہ نے اپنے نبی دا ذکر فرمایا، اور پھر اللہ اپنے پیغمبر دے دیوانیاں دا
اللہ ذکر کرتے جا رہے اللہ اپنے پیغمبر دے صحابہ دا ذکر کرتے جا رہے والذین معه اشداء علی الکفار جڑے میرے پیغمبر دے نال نے او کفار دے معاملے دے اندر بڑا سخت رویہ بنانے والے بڑا سخت انداز بنانے والے تے آپس دے اندر معاملہ کیے رغما او بینہم آپس دے اندر پیار کرنے والے آپس دے اندر محبتاں کرنے والے آپس دے اندر ایک دوسرے دنال پیار کرنے والے جناب صدیق نے جناب عمر فاروق دنال پیار کرنے والے سیدنا عمر فاروق نے سیدنا عثمان غنی دنال پیار کرنے والے سیدنا عثمان غنی نے سیدنا علی دنال پیار کرنے والے علی پیار کرتے نے جناب ابو بکر دنال علی پیار کرتے نے جناب عمر دنال علی پیار کرتے نے جناب عثمان دنال علی پیار کرتے نے جناب امیر معاویہ دنال علی پیار کرتے نے جناب ابو ہریرہ دنال علی پیار کرتے نے سیدنا طلحہ دنال علی پیار کرتے نے سیدنا زبیر دنال علی پیار کرتے نے سیدنا مقداد دنال سارے صحابہ آپس دے اندر پیار کرنے والے سارے صحابہ آپس دے اندر محبتاں کرنے والے کون علی میرے پیغمبر دا کون دیوانہ علی کیڑا میرے پیغمبر دا یار علی اللہ دے پیغمبر نے جنوں اپنا دماد بنایا ہے جنوں اللہ دے پیغمبر نے اپنا گھر دا بیٹا بنایا ہے او سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ حسن دا بابا سیدنا علی المرتضی حسین دا بابا سیدنا علی المرتضی میرے مصطفیٰ دا دماد سیدنا علی المرتضی سیدہ فاطمہ الزہرا دا شوہر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ سیدہ عائشہ صدیقہ دا بیٹا جناب علی المرتضی صدیق دا بھائی جناب علی المرتضی فاروق دا بھائی جناب علی المرتضی عثمان دا بھائی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ کیوں نہ میرے پیغمبر پیار کر دے کیوں نہ میرے پیغمبر محبتاں کر دے علی دے دل دا ایمان اتنا زیادہ ہے علی دے دل دے اندر تقوی اتنا زیادہ ہے علی دے دل دے اندر خوف اتنا زیادہ ہے اللہ دے پیغمبر نے جدوں نبوت دا اعلان فرمایا ہے مکے والیاں نو میرے پیغمبر نے کٹھیاں کیتا ہے مکے دے چودھریوں میرے پیغمبر نے کٹھیاں کیتا ہے اے مکے دیاں چودھریوں میرا اعلان سن لو قولوا لا الہ الا اللہ کہہ دیو کہ رب تو علاوہ کوئی الہ نہیں کہہ دیو کہ رب تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں کہہ دیو کہ اللہ تو علاوہ کسے نو سجدہ جائز نہیں کہہ دیو منگیا جائے گا تے اللہ کو منگیا جائے گا سجدہ ہوئے گا تے اللہ نو کیتا جائے گا انہاں دے اندروں ایک بچہ نعرہ لا کے اٹھدا ہے انہاں دے اندروں ایک کم سن چھوٹی عمر دا بچہ نعرہ مار کے اٹھدا ہے اے اللہ دے پیغمبر جی ہور پاویں کوئی مننے نہ مننے علی تواڈے تے ایمان لے کے آوندا ہے ہور مننے نہ مننے علی تواڈے تے کلمہ پڑھ کے بیعت کردا ہے اے نے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اللہ دے پیارے پیغمبر بچپن دے اندروں ہی تربیتاں کرنے والے جناب علی نے بچپن گزاریا میرے پیغمبر دے نال لڑکپن گزاریا میرے پیغمبر دے نال جوانی گزاری ہے میرے پیغمبر دے نال دانائی دی عمر گزاری ہے تے اللہ دے پیغمبر دے نال پل پل میرے پیغمبر تربیتاں کر دے رہے قدم قدم تے میرے پیغمبر تربیتاں کر دے رہے لمحہ لمحہ تے میرے پیغمبر تربیتاں کر دے رہے کیوں نہ سیدنا علی دا مقام ہوئے کیوں نہ جناب علی دا مقام ہوئے اللہ دے پیارے پیغمبر نے اپنی بیٹی سیدنا علی نو دیتی ہے سیدنا علی دی زوجیت دے اندر دیتی ہے آگے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے آگے کہندے نے علی سونیا نبی پاک دی بیٹی جوان ہو گئی ہے
نبی پاک دی بیٹی جوان ہو گئی ہے، علی تیری بھی شادی دی عمر ہو گئی ہے، ساڈا بڑا دل کردا اللہ دے پیارے پیغمبر دے کو جناب ابوبکر چلے گئے، اللہ دے پیغمبر نو جا کے کہن لگے اللہ دے پیارے پیغمبر جی علی دا اپنی بیٹی دے نال نکاح کرا لیو۔ اللہ دے پیغمبر جی علی بڑا نیک بندہ ہے، سونیو علی بڑا نیک بندہ ہے، اللہ دے پیارے پیغمبر جی علی بڑا رب کو ڈرنے والا ہے، علی بڑا بہادر بندہ ہے۔ سانو پتا ہے اگر تہاڈی بیٹی دے نال علی دی شادی ہو جاوے تے علی کدی فاطمہ نو تنگ نہیں کرے گا، علی کدی فاطمہ نو تنگ نہیں کرے گا۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے علی دی گل، اپنے جناب بکر صدیق دی گل نو سنیا ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جناب بکر صدیق دی گل نو سنیا ہے، اے ابو بکر علی دے نال نکاح کروانا، علی نو کہہ دو کہ نکاح دی تیاری کر لے رضی اللہ تعالی عنہ۔ تے سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ آگے تے اللہ دے پیارے پیغمبر کہنے لگے علی نکاح دی تیاری کر لے، نکاح دی تیاری کر لے تے تیرے نکاح واسطے کی موجود ہے۔ تے سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ فرمان لگے اللہ کے پیغمبر میرے کو نکاح واسطے کی ہونا، میں غریب کیا کرتا، ایک گھوڑا ہے، اللہ کے پیغمبر ایک میرے کو سے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا گھوڑا تے چلو جنگ دے میدان دے اندر کام ہوندا ہے تے زرہ دے نال اگر نام ہی ہوئے تے کام چل جاوے گا، زرہ نو ویچ کے آ تے کوئی نکاح دا بندوبست کری۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدنا علی مرتضی رضی اللہ تعالی بازار دے اندر چلے گئے، جا کے زرہ نو ویچن دے ارادے دے نال تے سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ دی ملاقات ہوئی ہے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ سیدنا عثمان غنی فرمان لگے علی اے زرہ لے کے بازار دے اندر کتھے جا رہے ہو؟ سیدنا علی فرمان لگے اے پیارے عثمان میرا نکاح سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال نبی پاک نے کران دا ارادہ فرمایا ہے تے میرے کو کوئی چیز موجود نہیں، میں زرہ بیچ کے نکاح دا بندوبست پہ گا۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ خیر مختصر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے چند رقم دے عوض انہاں کو زرہ خرید لی، لیکن جدو سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ واپس جان لگے تے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آواز مار کے کہندے نے علی تو جنگ دے اندر بڑی بہادری دے نال لڑدا ہے، علی صرف نکاح دا کر کے زرہ ویچن آ گیا ہے، اے علی اے زرہ بھی لے جا تے پیسے بھی لے جا، علی تو جنگ دے اندر میں جنگ دے میدان دے اندر اے زرہ تو اپنی استعمال کریں گا تے اللہ عثمان نو ثواب عطا کر دے گا، اللہ عثمان نو بھی اجر عطا کر دے گا۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ او ویلا آ گیا جدو سیدہ فاطمہ الزہرا دے نال نکاح ہون جا رہا ہے، نبی پاک نے نکاح پڑھایا ہے تے اللہ دے پیغمبر نے اپنی بیٹی دے سر تے دستے شفقت رکھے آئے تے اللہ دے پیارے پیغمبر فرماؤں دینے اے میری بیٹی پیاری فاطمہ، اے میری پیاری بیٹی فاطمہ میں تیرا علی دے نال نکاح لی دیاں جگیراں وے کے نہیں کیتا، فاطمہ میں تیرا نکاح لی دیاں دولتاں وے کے نہیں کیتا، میں تیرا نکاح لی دا مال و دولت وے کے نہیں کیتا، میں نکاح کیتا ہے تے علی دا ایمان وے کے کیتا ہے، میں نکاح کیتا
کیتا ہے تے علی دا تقوی ویکھ کے کیتا ہے، میں نکاح کیتا ہے تے علی دا دل دے اندر رب دا خوف ویکھ کے کیتا ہے۔ اے بیٹی فاطمہ میرے علی نو تنگ نہ کری، اے بیٹی فاطمہ میرے علی نو کدی رولائی نہ، اے میری پیاری بیٹی فاطمہ کدی اپنے زوجیت دے، کدی علی دی زوجیت دے اندر رہ کے تے علی پیارے نو کدی ازمائش دے اندر نہ ڈالیں۔ اینے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ، اللہ بھی سیدنا علی دے نال پیار کر دینے، اللہ دے پیغمبر بھی سیدنا علی دے نال پیار کر دینے۔ آ گیا خیبر دا موقع، اللہ دے پیغمبر جنگ دے میدان دے اندر، اللہ دے پیارے نبی جنگ دے میدان دے اندر خیبر دے موقع تے سارے قلعہ فتح ہو گئے نے، سارے قلعے فتح ہو گئے نے، ایک قلعہ رہ گیا ہے، ایک قلعہ رہ گیا ہے، سارے صحابہ نے زور لا لیا فتح نہیں ہو رہا، ایک قلعہ رہ گیا، سارے صحابہ نے جان لڑا لی فتح نہیں ہو رہا۔ شام دا ٹائم ہو گیا تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے ہن جنگ کل لڑاں گے تے میں اے اسلام دا علم اس بندے نو دیواں گا، میں اسلام دا پرچم اس بندے نو دیواں گا، میں اسلام دا جھنڈا اس بندے نو دیواں گا جدے نال اللہ بھی پیار کردا ہے تے نبی اللہ دا پیغمبر نبی بھی پیار کردا ہے، جدے نال اللہ بھی پیار کردا ہے تے رب دا پیغمبر بھی پیار کردا ہے، او بھی اللہ دے نال پیار کردا ہے، او بھی اللہ دے پیغمبر دے نال محبتاں کردا ہے۔ رات لنگ گئی، نبی دے صحابہ فرماندے نے ایسی کشمکش دے اندر رات گزر جاندی ہے، جھنڈا ملے گا تے صبح ابو بکر نو ملے گا، اسلام دا علم ملے گا جناب عمر فاروق نو ملے گا، اسلام دا علم ملے گا تے سیدنا عثمان غنی نو ملے گا، اے اسلام دا علم ملے گا تے فلانے صحابی نو ملے گا۔ ادھروں صبح دا سورج طلوع ہویا ہے، اللہ دے پیغمبر نے اسلام دا علم اٹھایا ہے، اللہ دے پیغمبر دی زبان جو جملہ نکلیا ہے، فرمایا ہے میرے پیارے صحابہ میرا علی کتھے وے، میرا علی کتھے وے؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بارے نبی نے فرمایا ہے میرا علی کتھے؟ صحابہ موجود نے، صحابہ فرمان لگے اللہ دے پیغمبر انہوں نے اکھاں دے اندر کوئی تکلیف ہو رہی ہے، کوئی پریشانی بن کے کیوں نہیں آ سکتی؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی نو میرے کو لے کے آؤ، علی نو میرے کو لے کے آؤ۔ صحابہ کہنے لگے اسی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو اللہ دے پیغمبر دے کو لے کے آئے، نبی پاک کہنے لگے علی کی گل بنی؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرمان لگے اللہ دے پیغمبر اکھاں دے اندر تکلیف ہو رہی ہے، میں اس واسطے سے نہیں آیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا لعاب مبارک نکالے، واہ میرے پیغمبر دا کیسا لعاب ہے، کیسا نبی دا لعاب ہے، اگر صدیق دی اڈی تے لگ جائے تے سپ دا ڈنگ بھی اثر نہیں کرتا، کیسا پیغمبر دا لعاب ہے، جابر دی ہانڈی چ پے جائے 1450 صحابہ روٹیاں کھا جان، نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں نے، کیسا پیغمبر دا لعاب ہے۔ صحابی دی ہڈی ٹوٹ گئی، نبی پاک دا لعاب لگن دی دیر ہے، اللہ نے ساریاں پریشانیاں دور کر دیڑیاں، نبی دا لعاب، اور اے ہوئی لعاب ہے جڑا پیغمبر دے نواسے حسن نے بھی چوسے ہے، جڑا پیغمبر دے نواسے حسین نے بھی چوسے ہے رضی اللہ تعالی عنہ۔ اور اے ہوئی لعاب لگے آئے جناب علی دیاں اکھاں تے، اے ہوئی لعاب لگے آئے جناب علی دی مبارک اکھاں تے، اللہ نے اکھاں دی بھی شفا عطا کر چھڑیے۔ سیدنا علی فرماندے نے مینوں پوری زندگی انج محسوس ہوندا رہیا کہ جویں کدی میری اکھاں چ کوئی تکلیف ہوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، لب لگیاں پیڑاں مکیاں نے، نبی پاک دا لب لگیاں پیڑاں مکیاں نے، جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، بھکاں مکیاں نے
لشکیر دیاں وا شانہ بدر منیر دیاں وا شانہ بدر منیر دیاں سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے صحابی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اسلام دا علم میرے پیغمبر نے جناب علی نو پکڑایا ہے سیدنا علی میدان دے اندر چلے گئے گھوڑے تے بیٹھ کے جناب علی مرحب دے سامنے چلے گئے اے نے خیبر دا قلعہ فتح ہون جا رہا ہے اے جے خیبر دا قلعہ جناب علی فتح کرن جا رہے نے مرحب دے سامنے جاندے نے تے مرحب کے علی تو جاندا نہیں میرا نام مرغب ہے علی تو جاندا نہیں میرا نام مرغب ہے تو نہیں جاندا مینوں اے میرے خیبر دیاں عورتاں کنا پیار کردیاں نے اے علی تو نہیں جاندا مینوں خیبر دے لوگ کتنا بہادر سمجھدے نے اے علی تو نہیں جاندا اے دنیا دے لوگ مینوں کتنا پہلوان سمجھدے نے علی تو نہیں جاندا میں کتنا بڑا دلیر ہاں علی تو نہیں جاندا میں کتنا بڑا بہادر ہاں میری ماں نے میرا نام مرحب رکھے آئے میری ماں نے میرا نام لڑائی والا رکھے آئے میری ماں نے میرا نام جنگجو والا رکھے آئے سیدنا علی نے منہ توڑ جواب دیتا ہے اے مرحب جے تیری ماں نے تیرا نام مرحب رکھے آئے سمتنی امی حیدرہ انا اللذی سمتنی امی حیدرہ جے تیرا نام تیری ماں نے مرحب رکھے ہے تے سن لے اے علی دا نام بھی یہ دی ماں نے حیدر رکھے آئے علی دا نام بھی یہ دی ماں نے حیدر رکھے آئے کی معنی ہے حیدر او جڑا شیر دی طرح حملہ کرنے والا حیدر او جڑا شیر دی طرح بچھاڑ کے حملہ کرنے والا تو نہیں جاندا میری بہادری نو تو نہیں جاندا میری بہادری دے گزے مرحب کہندا علی واپس چلا جا میں نہیں لڑنا چاہندا علی کہندے نے اے مرحب تو ڈر گیا ہے تو تے بڑا بہادر بندہ سی سیدنا علی کہندے نے جا مرحب اے بھی فیصلہ میں تینوں دیتا ہے کہ تو وار کرنا چاہنا ہے تے پہلا وار تو کر لے علی پہلا وار نہیں کرے گا علی جناب علی المرتضی نے پہلا وار روکے آئے دوسرے نمبر تے جناب علی نے ایک کوئی وار دے اندر مرحب دا کام تمام کر چھڑے آئے اینے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور آنا اپنے پیغمبر دے دیوانے دا اپنے پیغمبر دے دیوانے دا فضیلت سناندہ جاوا سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ رشک کریا کر دے سیدنا علی تے کہندے نے کہ اللہ کتے او تین چیزاں دے اندروں ایک چیز میں نو عطا کر دے وے میں ساری دنیا دیاں جگیراں وفا کر دے واں ساری دنیا دیاں جگیراں لٹا دے وا ساری دنیا دیاں دولتاں میں ایک چیز تو لٹا دے وا او تین چیزاں جدوں اللہ دے پیغمبر نے اپنی بیٹی دا نکاح سیدنا علی دے نال کیتا ہے او دوسری چیز جدوں اللہ دے پیارے پیغمبر نے علی نو اپنا ہارون جیسا جناب موسیٰ تے ہارون جیسا اپنا بھائی آکھے آئے وہ تیسرے نمبر تے نبی پاک نے مسجد نبوی دے سارے دروازے بند کرا دیتے اللہ دے پیغمبر نے فرمایا اے میرے پیارے صحابہ اے سارے دروازے بند کر دیا جے ایک کلا میرے علی دا دروازہ بند نہ کریا جے سنیو میرے علی دا دروازہ بند نہ کریا جے سیدنا سعد بھی نبی وقاص بھی فرمایا کر دے کاش کہ اللہ میں نو انہا تینہ چیزاں دے اندروں ایک دے دے ویتے اے سعد اپنیاں دنیا دیاں دولتاں لوٹا دے گا اے سعد اپنیاں دنیا دیاں جگیراں لوٹا دے گا سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا اے میرے پیارے علی تیرا مقام میرے نزدیک ایسا ہے جویں جناب موسیٰ دے نزدیک سیدنا ہارون دا مقام ہے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام فرمان لگے علی جویں موسیٰ دا ویر ہارون ہے ایویں محمد دا ویر تو علی ہے صلی اللہ علیہ وسلم علی کون؟ بہادر علی
شجاعت دا نام علی ہے، حسین دا بابا علی ہے، حسن دا بابا علی ہے، فاطمہ تو زہرا جنتی عورتاں دی سردار، او دا شوہر علی ہے۔ کون علی ہے؟ میرے پیغمبر دا ویر علی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی، ایک دفعہ نا چند صحابہ آئے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے بارے اور قسم دیاں گلاں کردے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ممبر منگوایا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان لگے صحابہ میری گل سن لو، علی دی میرے نال شکایت نہ لایا کرو۔ صحابہ میری گل سن لو، علی دی شکایت میرے نال نہ لایا کرو۔ کیوں؟ کیونکہ میں جاندا کہ علی بڑا متقی بندہ ہے، میں جاندا علی بڑا خوف رکھنے والا بندہ ہے، میں جاندا علی رب دی ذات تو بڑا ڈرن والا بندہ ہے۔ او ہستی ہے جے بارے پیغمبر نے متقی ہون دی بشارت دیتی ہے۔ اے او ہستی ہے جدی شہادت دی گواہی دے تے آمینہ دا لال دے، جنت تے جان دی بشارت دے تے آمینہ دا لال دے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ اہل بیت دے اندر شمار چونکہ ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت مولانا شیخ الحدیث ارشاد اللہ قصری صاحب حافظہ اللہ تعالی دعا کرو اللہ تعالیٰ انہوں نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ تعالیٰ انہوں نے صحت والی ایمان والی تندرستی والی حیا والی لمبی زندگی عطا فرمائے۔ پچھلے دنوں دے اندر انہوں دی بات سن رہا سا، فرمان لگے کہ اہل بیت واسطے اتنا ہی کافی ہے کہ جے نماز دے اندر انہوں تے درود نہ پڑھیے تے نماز ہی نہیں ہے۔ میرے پیغمبر دے علی ہے، میرے نبی دا ویر علی، اور کسی بھی میدان دے اندر جے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نال جنگ دے اندر رہے تے کدی میرے پیغمبر نو کلیاں چھڑیا، کدی میرے پیغمبر نو تنہا چھڑیا نہیں چھڑیا۔ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کون میرے پیغمبر دا دیوانہ، کون میرے پیغمبر دا صحابی، شیر خدا سیدنا علی المرتضیٰ دماد مصطفیٰ سیدنا علی المرتضیٰ آمینہ دلال دا ویر سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے مکیوں ہجرت کر لئی مدینے دے اندر تے نبی پاک علیہ السلام جان تو پہلے سیدنا علی نو اللہ دے پیغمبر نے اپنے کول بلایا ہے، اللہ دے پیارے پیغمبر نے بلایا ہے تے نبی پاک نے فرمایا اے میرے پیارے علی میں مدینے جا رہے آئے، علی مینوں اللہ نے ہجرت دا آرڈر دے چھڑے آئے، اے علی میرے بستر تے لیٹ جا، میری چادر اوڑ کے سو جا، اے مکے دے لوگاں دیاں امانتاں لٹا کے تے تمہیں مینوں مدینے آ کے ملنا ہے۔ ادھروں مکے والیاں نے بھی نبی پاک نو قتل کرن دا منصوبہ بنایا ہے، تلواراں لہرا رہے نے میرے پیغمبر دے دروازے دے باہر، تلواراں چمک دیاں نے میرے پیغمبر دے دروازے دے باہر۔ نبی پاک کہندے نے اللہ میں انہاں کافراں دے وچوں دی کیویں لنگ کے جاواں، تلواراں لمک دیاں نے، تلواراں لٹک دیاں نظر آندیاں نے۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جانا کم تہاڈا ہے، انہاں کافراں یہودیاں نو اکھاں تو انیاں کرنا کب میں رب رحمان دائے۔ انہاں کافروں نے میرے پیغمبر نو قتل کرن دا منصوبہ بنایا، نعوذ باللہ، اور ایسے بستر تے اج جناب علی نے سونا ہے، ایسے بستر تے اج سیدنا علی نے سونا ہے، ایک ہوئی چادر اج جناب علی نے اوڑھ کے سونا ہے۔ صحابہ نے پوچھے علی سونیاں جدوں تینوں پتا ہے انہاں نے اللہ دے پیغمبر نو قتل کرن دا ارادہ بنایا ہے، سونیاں تینوں ادوں موت تو ڈر کیوں نہیں لگا، سونیاں تینوں ادوں موت دا خوف کیوں نہیں آیا؟ تے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایسے ابا میرا اعلان سن لو، او تسی کہندے ہو موت تو ڈر کیوں نہیں لگا، اے علی دا اعلان سن لو، جڑے سکون دی نیند، جڑے آرام دی نیند علی
علی نو اس رات آئی ہے کدی علی نو آرام دی نیند نہیں آئی. وجہ کی ہے؟ اللہ دے پیغمبر نے فرمایا علی سونیا تو امانتاں لوٹا کے مینوں مدینے دے اندر آ کے ملنا ہے. علی تو امانتاں واپس کر کے مینوں مدینے دے اندر آ کے ملنا ہے. تے ایمان ہے زمین پھٹ سکتی ہے, آسمان ٹوٹ کے زمین تے آ سکتا ہے, سورج چند ستارے بے نور ہو سکتے ہیں. کدی اللہ دے پیغمبر دی زبان چوں نکلیا جملہ غلط نہیں ہو سکتا, کدی اللہ دے پیغمبر دی زبان چوں نکلی گل غلط نہیں ہو سکتی. علی کہندے نے جے نبی نے آکھیا ہے کہ علی مدینے ہونا ہے, ہر کچھ ہو سکتا ہے, علی مدینے جائے گا, ہر کم ہو سکتا ہے, علی مدینے جائے گا. جے نبی نے فرمایا علی مدینے آنا ہے, پاویں جو مرضی ہو جائے نبی دی گل غلط ہو سکتی ہے, نہیں ہو سکتی. اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام. اور ایک موقع آیا ہے سیدنا علی المرتضیٰ, کتھے انہاں دی شجاعت دا ذکر کراں, کتھے انہاں دے تقوی دا ذکر کراں, کتھے جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عبادت دا ذکر کراں. تقوی پتہ کنا ہے؟ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نال اللہ اکبر. سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے کاش کہ علی ایک پرندے دی مانند ہوندا, کاش کہ علی ایک تنکے دی مانند ہوندا, دنیا دے اندر ہی سڑ بل کے ختم ہو جاندا تے علی نو کدی رب دے سامنے حساب نہ دینا پیندا, علی نو کدی رب دے سامنے حساب نہ دینا پیندا. کون علی؟ ہر چمن چمن ہر کلی کلی, صدیق عمر عثمان علی, سونا علی بہادر شیر خدا, جنوں لقب بھی ملے آئے اسد اللہ, علی رب دا ولی نال شیر جلی, علی رب دا ولی نال شیر جلی, صدیق عمر عثمان علی. اللہ دے پیارے پیغمبر دے دیوانے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا, اللہ دے پیارے پیغمبر سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو جنگ دے میدان دے اندر بھی اپنے قریب رکھیا کر دے, جنگ دے میدان دے اندر بھی اپنی صف دے اندر نال رکھیا کر دے. اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام غزوہ خندق دے موقع تے نبی پاک علیہ الصلوۃ والسلام جنگ دے میدان دے اندر موجود ہے. سارے علاقے دے اندر دور دور تک صحابہ نے گہری خندق کھود دیتی ہے. ایک پہلوان یہودیاں دا پہلوان ہے, ایک پہلوان یہودیاں دا پہلوان ہے, اے دا نام عمر بن عبد ود ہے. اے آ کے تے اللہ دے پیارے پیغمبر نو للکارا ماردا ہے, اے اللہ دے پیارے پیغمبر جی آنا میں لڑنا چاہتا ہے. کدی جناب ابو بکر نو للکار ماردا ہے, آنا ابو بکر میں لڑنا چاہتا ہے. کدی جناب عمر نو للکار ماردا ہے, آنا عمر میں تیرے نال لڑائی کرنا چاہتا ہے. ہر دفعہ اللہ دے پیغمبر نے خاموش کرایا, ہر دفعہ اللہ دے پیغمبر نے کدی ابو بکر نو روکیا ہے, کدی اللہ دے پیغمبر اپنے عمر نو روک دینے. اللہ دے پیغمبر دی ہر روکن تے جناب علی نے تلوار نو باہر نکال لیا ہے. سونیا ایدی کیویں جرت پئی ہے, ایدی کیویں جرت پئی ہے, اے میرے ابو بکر نو للکاردا ہے, ایدی کیویں جرت پئی ہے میرے عمر نو للکاردا ہے. اے کہندا جے ابو بکر نہیں آ سکدا, جے عمر نہیں آ سکدا, اے محمد جے تیرے ساتھی نہیں آ سکدے تے تو ہی آ جا میرے نال لڑائی کر لے. صلی اللہ علیہ وسلم سیدنا علی تلوار لے کے کھڑے ہو گئے. سونے اج تینوں بھی للکاراں پیا ماردا ہے. اللہ دے پیغمبر نے پھر خاموش کرایا ہے. اے عبد عمر بن عبد ود کہن لگا ہے دے ابو بکر نہیں آ سکدا, جے عمر نہیں آ سکدا, جے نبی نہیں آ سکدا, تے جس رب دی عبادت کر دے ہو, جس رب دی پوجا کر دے ہو, اس رب نو کہہ دے ہو کہ
اج میرے نال آ کے لڑائی کرے، اس رب نو کہہ دیو کہ آ کے میرے نال جنگ کرے، میں لڑنا چاہنا ہے، میں لڑائی کرنا چاہنا ہے۔ سیدنا علی کھڑے ہو جاندے نے، اللہ دے پیغمبر جی ہن اپنی ذات دا مسئلہ نہیں رہ گیا، اللہ دے پیغمبر جی ہن اپنی بات دا مسئلہ نہیں رہ گیا، اے اللہ دے پیغمبر جی ہن اس رب دی ذات دا مسئلہ ہے جڑا سانو ساریاں نو پالنے والا ہے۔ اللہ دے پیغمبر جی اس رب دی ذات دا مسئلہ ہے جس رب دی توحید دی خاطر اسینہ دے نال جنگ لڑنا ہے، اسینہ دے نال اج لڑائی کرنا ہے۔ اللہ دے نبی جی اجازت ہووے اے علیو دے نال جا کے مقابلہ کرے، نبی پاک نے اجازت دے چھڑی ہے، اللہ دے پیغمبر نے اجازت دے نال نواز دیتا ہے۔ علی جاندے نے، علی چلے گئے تے عمر بن عبد العزیز جا کے سامنے کھڑے ہو گئے، ہاں بھی کی للکارے مار دیں۔ تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ دی عمر بھی تھوڑی ہے، کوئی 22 سال دی عمر ہے، تے جسم بھی بڑا دبلا پتلا جائے، کوئی پہلوانہ والا جسم بھی نہیں، دبلا پتلا جائے جسم ہے۔ تے سیدنا علی المرتضی نو کہنے لگا او تو تے بچہ ہے، تو تے چھوٹا دبلا پتلا، تیرا میں کی کراں گا، واپس چلا جا، میں تینوں قتل نہیں کرنا چاہتا۔ سیدنا علی کہندے نے لیکن میں تینوں قتل کرنا چاہتا ہے، تو نہیں لڑنا چاہتا، میں لڑنا چاہتا ہے، آ لڑائی کر۔ کہنے لگا میں اوواں جدے مقابلے دے اندر 1000 بندہ بھی آ جائے تو میں کلا ہی کافی ہاں۔ سیدنا علی فرمان لگے تاریخ دیاں کتاباں چ لکھے ہے، سیدنا علی فرمان لگے پتہ نہیں کیڑے ہزاراں دے نال مقابلے کرتا رہے ہیں، اج علی دے نال مقابلہ کر کے ویکھ، اج علی دے نال لڑائیاں کر کے ویکھ، یہ تیر، یہ تلوار، یہ سامان حرب سب شاعر کی نگاہوں میں یہ دیوانے علی ہیں، یہ تیر، یہ تلوار، یہ سامان حرب سب شاعر کی نگاہوں میں دیوانے علی ہیں۔ وہ غزوہ خیبر ہو، خندق ہو، احد ہو، جتنے بھی میدان میدان علی ہیں رضی اللہ تعالی عنہ۔ اور سنیے، جن کانوں کو ذکر علی اچھا نہیں لگتا، جن کانوں کو ذکر علی اچھا نہیں لگتا، واللہ ہمیں ان چہروں پر کان اچھے نہیں لگتے۔ ساڈا پیار جناب علی دے نال، ساڈی محبت جناب علی دے نال، آکھو رضی اللہ تعالی عنہ، رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے پیارے پیغمبر دا دیوانہ ہے، ان پہلوان دے سامنے کھڑے ہو گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا علی المرتضی رضی اللہ تعالی اپنی ذوالفقار نو نکالے ہے، آہا تلوار نو نکالے ہے، تلوار نکال کے اس ظالم بےمان دا ایکو ہی وار دے اندر 2 ٹوٹے کر چھڑے تے دوروں دوروں علاقے چو لوگ ویکھن آندے، او تے بڑا وڈا پہلوان سی، انہوں کنے مارے ہے، او تے بڑے بڑے لوکاں دا، بڑے بڑے بہادراں دا مقابلہ کرنے والا، کون انہوں مارنے والا، کون انہوں قتل کرنے والا؟ تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آ کے ویکھ دے نے جناب علی المرتضی نو، دے ویکھ کے کہندے نے تو مارے ہے، تو قتل کیتا ہے؟ سیدنا علی کہندے نے ہاں میں ماریا، میں قتل کیتا ہے۔ یقین نہیں ہوندا اللہ کدا نے جسم دبلا پتلا، جان بھی ایڈی کوئی نہیں۔ جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے جنگ دے میدان دے اندر علی جسمانی طاقت دے نال نہیں بلکہ روحانی طاقت دے نال لڑدا ہے۔ علی لڑدا تے ایمان دے جذبے دے نال لڑدا ہے، علی لڑدا تے ایمان دی دولت دے نال لڑدا ہے۔ کون علی؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، نبی پاک دا دیوانہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، دور خلافت جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا مولا علی، مولا علی، مولا علی، میرا پیار جناب علی دے نال، میری محبت جناب علی دے نال، میرا تن فدا جناب علی تے، میرا من فدا جناب علی تے، میری دنیا جناب علی دے نام تو قربان ہو جاوے، علی دی خیرت تو میں سارا قربان
قربان کر دیواں، علی دی عصمت تو میں ہر چیز قربان کر دیواں۔ کون میرے علی دا ذکر سننا پسند نہیں کردا؟ ہوئے گا کوئی بے ایمان جڑا علی دا ذکر سننا پسند نہیں کردا۔ نبی پاک نے فرمایا، سیدنا علی المرتضیٰ خود فرمایا کر دے، میرے اللہ دے پیغمبر نے مینوں فرمایا ہے علی سونیا اللہ یحبنی الا مومن، علی تیرے نال پیار کرے گا تے صرف مومن پیار کرے گا، علی تیرے نال محبت کرے گا تے کلا مومن محبتاں کرے گا، وَأَلَّا يُبْغِضُنِي إِلَّا مُنَافِقًا، سونیا تیرے نال بغض رکھے گا تے منافق رکھے گا، ہونیا تیرے نال نفرت رکھے گا تے منافق رکھے گا۔ رضی اللہ تعالی عنہ، اے نے جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے دیوانے اج پتہ لگ جاندا ہے، تسی کسے دے سامنے جناب علی دا ذکر کرو، اگر متھے وٹ پہ جاون، اگر مکھے تے تیرے بڑی آ جاوے تے سمجھ لو کہ اے بندہ مومن نہیں، سمجھ لو کہ اے بندہ مسلمان نہیں۔ میرا ایمان ہے علی دے نال محبت کرنا ایمان دا حصہ ہی نہیں بلکہ این ایمان ہے، بلکہ این ایمان ہے، این ایمان ہے، علی دے نال پیار کرنا این ایمان ہے۔ رضی اللہ تعالی عنہ، اے دور خلافت جناب علی المرتضیٰ دا رضی اللہ تعالی عنہ، تقریباً 5 یا 3 سال جناب علی نے دور خلافت سنبھالے آئے۔ انصاف ایسا ہے دنیا دے کونے کونے تے پھیل گیا ہے، انصاف عدالتاں دے اندر ایسا ہے دنیا دے کونے کونے تے جناب علی دی خلافت دیاں گلاں پھیل گئیاں نے۔ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دور خلافت دے اندر ایک دفعہ انہاں دی ذرہ گم ہو گئی تے ذرہ لبدے نے، لبدی کوئی نہیں، چند عرصے تو بعد ویندے نے کہ یہودی دے ہاتھ دے اندر ذرہ موجود ہے۔ جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ وہ جاندے نے یہودی دے کول چلے جاندے نے، اے میری ذرہ ہے مینوں واپس کر دے، اے میری ذرہ ہے مینوں واپس کر دے۔ جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ یہودی کہن لگا میں کیویں واپس کر دیواں، اس گل دا فیصلہ ایتھے نہیں، اس گل دا فیصلہ اس بازار دے اندر نہیں بلکہ اس گل دا فیصلہ عدالت دے اندر کیتا جائے گا۔ اگر کوئی فیصلہ کرے گا تے قاضی فیصلہ کرے گا، علی اے ذرہ تیری نہیں، علی اے ذرہ میری ہے، علی تو غلط بیانی کردا ہے۔ اللہ اللہ دور جناب علی دا ہے، دور خلافت میرے پیارے علی دا ہے، تخت میرے علی دے نیچے وے، تاج میرے علی دے نیچے وے، ہار میرے علی دے نیچے وے، دنیا دیاں گلاں میرے علی دے نیچے وے، خیبر میرے علی دے نام تو ڈردا ہے، اللہ دے پیغمبر دے دیوانے سیدنا علی دا اتنا روب ہے، لیکن ایک یہودی دی گل دے نال جناب علی نے کوئی گل نہیں کیتی، انہوں لے کے تے عدالت دے اندر چلے جاندے نے۔ عدالت دا قاضی کون ہے؟ ایدا نام قاضی شرح رحمت اللہ تعالی علیہ۔ سیدنا علی نو ویکھ کے کھڑا ہو جاندا ہے، علی کہن لگے کہ اے شرح کھڑا کیوں ہویا ہے؟ شرح کہن لگے میں تانوں ویکھ کے کھڑا ہو گیا ہے، اسی امیر المومنین ہو تو اٹھے استقبال دے اندر میں کھڑا ہو گیا ہے۔ تو جناب علی فرمان لگے آج میں امیر المومنین نہیں، آج میں ایک عام بندے دی حیثیت دے نال، اج میں ایک عام آدمی دی حیثیت دے نال فیصلہ کرانا آیا ہے، اے ذرہ میری ہے، یہودی میں واپس نہیں کردا۔ سیدنا علی المرتضیٰ نے اپنا دعویٰ دائر کرایا، اے قاضی شرح کہن لگا کہ علی تواڈے کولوں کوئی گواہ ہے وے، تواڈے کولوں کوئی گواہ موجود ہے تے لے کے آؤ۔ سیدنا علی نے اپنے بیٹے حسن نو اٹھایا ہے، اے میرے بیٹے حسن اٹھنا اپنے باپ دیاں گواہیاں دے دے، اٹھنا اپنے ابو دیاں گواہیاں دے دے۔ سیدنا سن گندے نے اے ذرہ میرے ابو علی دی ہے، اے ذرہ میرے باپ علی دی ہے۔ قاضی شرح کہن لگے علی تسی جان دے ہو اللہ دے پیغمبر نے باپ دے حق دے اندر کدی اولاد دی گواہی نو نبی نے قبول نہیں کیتا۔ اے اللہ دے پیغمبر جی تہاڈا بیٹا حسن تہاڈے بارے گواہیاں دیندا ہے لیکن عدالت دے اندر قبول نہیں کیتی جائے گی، عدالت دے اندر اس گل تے فیصلہ نہیں سنایا جائے گا۔
علی جی تے اور کوئی گواہ موجود نہیں تے اے ذرہ یہودی دی ذرہ ہے. سیدنا علی نے اپنے بیٹے نو پکڑیا تے واپس ٹر گئے. یہودی اوتھے ہی کھڑا مندر پیا ویندا ہے. اے یہودی نے جناب علی نو واپس بلایا ہے. اے علی گل سن, آ میری گل سن. سیدنا علی کہندے نے ہن تے فیصلہ ہو گیا ہے, اے ذرہ بھی تیری ہے, فیصلہ بھی تیرا, جت گیا ہے. ہن علی نو بلاؤن دا مقصد کی ہے, ہن علی نو بلاؤن دا معنی کی ہے. اے قاضی شریح دے سامنے ایک دفعہ دوبارہ عدالت لگ گئی ہے. اے یہودی اپنی ذرہ نو ہاتھ دے اندر پکڑے آئے, ایک ہاتھ دے اندر ایک تلوار نو پکڑے آئے. سیدنا علی نو کہندے نے اے علی سونیا میں تے صرف مسلماناں دی عدالت ویکھنا چاہندا سی, میں تے صرف مسلماناں دا انصاف ویکھنا چاہندا سی. اج ایتھے قلم بھی ویکھدا نظر آوندا ہے, اج ایتھے سانو قلم دیاں نوکاں بھی ویکھدیاں نظر آوندیاں نے, اج زبان ویکھدی نظر آوندی ہے, اج مرد وکدے نظر آندے نے, اج قتل کرنے والے آزاد ٹردے پھردے نظر آندے نے. کتھے گئیاں ساڈیاں عدالتاں دے انصاف کرنے والے, کتھے ساڈیاں عدالتاں دے اندر انصاف کرنے والے. کاش کہ اللہ ساڈے ملک پاکستان نو او صحابہ جیسا حکمران عظیم عطا کر دے وے. اللہ اس ملک پاکستان نو ابو بکر جیسا حکمران عطا کر دے وے. اللہ عمر جیسا حکمران عطا کر دے وے. اللہ عثمان جیسا حکمران عطا کر دے وے. اللہ جناب علی جیسا حکمران عطا کر دے وے. اے علی میں تے انصاف ویکھنا چاہندا سی. سونیا اے ذرہ بھی لے جا, اج تو بعد ذرہ بھی تیری ہے, اے تلوار بھی تیری ہے, تے اج تو بعد یہودی بھی تیرا بن گیا ہے, اج تو بعد یہودی بھی تیرا بن گیا ہے. اللہ اللہ اے جے میرے پیغمبر دا دیوانہ علی, اے جے میرے پیغمبر دا دیوانہ علی. اور آ گیا ویلا جدوں سیدنا علی المرتضیٰ رضی, بس آخری گلا, آ گیا ویلا جدوں سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ, بڑیاں گلاں ہوئیاں, بڑے واقعات ہوئے, لیکن وقت کی قلت دے پیش نظر میں آخری دے طرف جانا چاہتا. سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جناب والا کوفہ دے اندر, کوفہ دی جامع مسجد دے اندر سیدنا علی موجود نے. 40 ہجری رمضان دا مہینہ ہے. جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر چلے گئے. مسجد دے اندر میرا پیارا علی چلا گیا. علی کتھوں لبدا ہے مسجد دے اندر, علی فاطمہ دے نال گل بن گئی ہے, کوئی ان بن گئی ہے, تے مسجد دے اندر نبی پاک چلے گئے. اللہ دے پیغمبر نے علی نو اٹھایا ہے, نالے میرے پیغمبر مٹی جھاڑ دے نے, نالے میرے پیغمبر کہندے نے قم یا ابا تراب, قم یا ابا تراب. سیدنا علی کہندے نے جدوں اللہ دے پیغمبر نے مینوں ابو تراب آکھیا ہے, اللہ دی قسم ہے, اللہ دے پیغمبر دا ابو تراب کہن دی دیر ہے, مینوں جڑا ابو تراب کہہ کے بلاوندا مینوں علی دے نام تو زیادہ اچھا نام لگدا, مینوں علی دے نام تو زیادہ خوش قسمت نام لگدا. ابو تراب میرے علی نو بڑا پسند ہے رضی اللہ تعالی عنہ. اور کوفہ دی جامع مسجد دے اندر جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ اللہ دے پیارے پیغمبر دا دیوانہ نماز پڑھنا گیا ہے. اج علی دے نال پیار کرنے والے نام دے نعرے تے بڑے لاندے نے, نام دیاں تمالاں تے بڑیاں پاندے نے, لیکن مسجداں ویران نظر آندیاں نے, لیکن مسجداں دیاں صفاں ویران نظر آندیاں نے. اے مسجداں دے مصلی ویران نظر آندے نے, بازار آباد نے, مسجداں ویران نے. بازاراں دے اندر رش نظر آئے گا, بازاراں دے اندر جوان نظر آن گے, بازاراں دے اندر بچے بھی نظر آن گے, بازاراں دے اندر بڈھے بھی نظر آن گے, لیکن مسجد دے اندر او وہی گنتی دے چند نمازی نظر آندے نے, او وہی گنتی دے چند نمازی نظر آن گے. نا ویر جی علی دی محبت اے نہیں, تے علی نہ پیار کردا ہے تے علی جیسی عبادت کرنی پڑے گی, علی نہ پیار کردا ہے تے علی جیسا تقوی رکھنا پوے گا. جناب علی کوفہ دی جامع مسجد دے اندر نماز پڑھن آگے نے, اور اس مسجد دے اندر جناب علی والمرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھے آئے, ایک بندہ لیٹے آئے تے سیدنا علی نے آ کے اٹھایا, اٹھ بھئی نماز دا ٹائم ہو گیا, تے سیدنا علی المرتضیٰ نے آ کے اٹھایا ہے. ایدہ نام عبد الرحمن ابن ملجم ہے,
تے جناب علی مرتضیٰ دے انتظار کردا ہے کدوں علی نماز نیت کرتا ہے کدوں علی نماز شروع کردا ہے سیدنا علی نے نماز دا آغاز کر لیا ہے جناب علی مرتضیٰ سجدے دی حالت دے اندر چلے گئے اللہ دے پیارے پیغمبر نے فرمایا ہے جدوں بندہ نماز پڑھدا ہے سب تو قریب بندہ ادوں رب دے ہوندا ہے جدوں بندہ سجدے دی حالت دے اندر ہوئے سجدے دی حالت دے اندر میرا علی چلا گیا ہے انہیں آ کے تلوار دے وار کرنے شروع کر دیتے نے انہیں آ کے جناب علی تے وار کرنے شروع کر دیتے نے ایسے کوفہ دے اندر میرا علی بھی شہید ہویا ہے ایسے کوفہ دے اندر میرے علی دا بیٹا حسین بھی شہید ہویا ہے کون نہیں جاندا میرے پیغمبر دے نواسے سیدنا حسین نو اج گل آ گئی ہے تے میں جاندیاں جاندیاں گل کر دیواں کوفیاں نے جناب علی دے نال وفا نہیں کیتی کوفیاں نے جناب حسین دے نال وفا نہیں کیتی جناب حسین چلے گئے کوفہ دے اندر جا کے انہاں کوفہ والیاں نو کہندے اے کوفہ والیو آپ ہی مینو خط لکھ کے بلاندے ہو ہن آپ ہی میری جان لین تے بن گئے ہو مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں خدا جانے کیسی یہ ہے میزبانی خدا جانے کیسی یہ ہے میزبانی بہتر پیاسوں کا ہے بند پانی خدا جانے کیسی یہ ہے میزبانی بہتر پیاسوں کا ہے بند پانی کہ نہر فراتی پہ پہرے لگے میں کوثر کا مالک بنایا گیا ہوں ہے بابا ہے بابا ہے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والوں مراتب تو سمجھو نواز محمد بنایا گیا ہوں مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں اللہ سیدنا علی جیسا ایمان نصیب فرمائے جنہاں نے اسلام واسطے جہاداں کیتیاں نے اللہ انہاں دی قبراں تے کروڑاں خرباں ارباں رحمتاں دا نزول فرمائے اللہ ساڈے دلاں دے اندر انہاں جیسا ایمان انہاں جیسی محبت نو بیدار فرمائے ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء
رحمته والظالمين أعد لهم عذابا أليما. سمع الله لمن حمده. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. استغفر الله استغفر الله استغفر الله. اللهم أنت السلام والسلام تبارك. يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. اے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اپنی رحمت نال سارے معاف فرما. اللہ جتنے بھی لوگ ٹوٹا کے بیٹھے ہیں انہاں دا کوئی عزیز رشتے دار والدین بہن بھائی دنیا تو ٹر گئے. اللہ اپنی رحمت نال سارے معاف فرما. اللہ خاص کر میرے ابو جان دی قبر دے رحمت کا نزول فرما. اللہ جنت الفردوس سے درانہ لیے مقام عطا فرما. اے اللہ اس مسجد میں آباد کرنے والے آباد فرما. اللہ مسجد کی زینت بننے والے اللہ آباد فرما. اللہ مدد معاف فرما. اللہ ملک نواز صاحب اس مسجد منتظر نے اللہ کی رحمت کے نال دے کروبار دے اندر رحمتاں برکتاں دا نزول فرما. اللہ دن دگنی رات چگنی ترقیاں کامیابیاں نصیب فرما. اللہ اس مجمع دے اندر کتنے بیمار بیٹھے نے یا سدتانا دے درگاہ دے اندر بیمار نے اللہ کی رحمت کے نال سارے کو شفا کاملہ عاجلہ نصیب فرما. اے اللہ بے اولادوں نے سالے نرینہ اولاد عطا فرما. اللہ کاروبار دے اندر برکتاں رحمتاں کا نزول فرما. اللہ ساڈے سارے دے گناہاں معاف فرما. اللہ ساڈے سارے دی غلطیاں معاف فرما. اللہ جنت دی عطا فرما. جنت دے اندر نبی پاک دا ساتھ بھی عطا فرما. اللہ جنت بھی چاہیے جنت دے اندر نبی پاک دا ساتھ بھی عطا فرما. اللہ اپنی رحمت دے نال ملک پاکستان دی حفاظت فرما. اللہ مظلوم مسلماناں دی امداد فرما. اے اللہ مظلوم مسلماناں دی امداد فرما. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وسلام على المرسلين والحمد لله رب العالمين.